بولے ادھر صحابہ اکرام رضوان مدینے دے تاجدار نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ عرض کیتی ما زاغ دے کاجل والیا و دوہا دے چہرے والیا اے مدینے دے لاڑیا حکم ہوئے کملی والے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ دسو اج کیڑا خوش نصیب ہے کون ہے جنہیں اج جنازہ پڑھیا ہوئے اللہ اکبر اللہ جنہیں اپنے اعمال نامہ دے اندر جنازے دا ثواب حاصل کیتا ہوئے کون ہے جنہیں اج جنازہ پڑھیا ہوئے تمام صحابہ خاموش نے یار غار تاجدار صداقت رضی اللہ عنہ عرض کردے نے مازاغ دے کاجل والیا و دوہا دے چہرے والیا اے مدینے دیا تاجدارا اے تیرے غلام ابو بکر صدیق نے جنازہ پڑھے آئے آج جنازہ ابو بکر صدیق نے پڑھے آئے ادھر امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جدو اے ارشاد فرمایا جواب ملیا مدینے دے تاجدار نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا اج کیڑا خوش نصیب ہے جنہیں اج روزہ رکھے آئے نہ حالانکہ رمضان شریف دا مہینہ بھی نہیں فرمایا کون ہے جڑا اج روزے دی حالت دے وچے یار غار تاجدار صداقت تیری عظمت تو قربان جاواں کون نبی پاک امام الانبیاء دے یار غار کون تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق جنہاں نو اللہ نے مرتبہ عطا کیتے نے اے عظمتاں تے عزتاں عطا کیتیاں نے ادھر سرکار فرمایا کون ہے جن نے اج روزہ رکھے آوے اللہ اللہ قربان جاواں جناب یار غار تاجدار صداقت بیٹھے ہوئے نے تمام صحابہ کرام خاموش ہو گئے یار غار عرض کر دینے مازاغ دے کاجل والیا اج روزہ بھی ابو بکر صدیق نے رکھے آئے اج روزہ بھی تیرے یار غار نے رکھے آئے پھر امام الانبیاء کریم آقا نے فرمایا دسو صحابہ کون ہے تواڈے وچوں جن نے اج مسکین نو کھانا کھلایا ہے تمام صحابہ چپ اے مازاغ دے کاجل والیا یار غار بولے عرض کیتی و دوہا دے چہرے والیا اے محبوب خدا امام الانبیاء دی بارگاہ دے اندر اے مدینے دے لاڑیا اج مسکین نو کھانا بھی تیرے ابو بکر صدیق نے کھلایا وے نبی کریم امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم نے چوتھا ارشاد فرمایا کون ہے صحابہ تواڈے وچوں جنہیں اج کسے بیمار دی عیادت کیتی ہوئے بیمار پرسی کیتی ہوئے اے تمام صحابہ خاموش ہو گئے نے یار غار تاجدار صداقت بولے عرض کی تی مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دیا لاڑیا اے مدینے دیا تاجدارا اج بیمار دی عیادت بھی تیرے صدیق اکبر نے کیتی ہے اج بیمار پرسی بھی صدیق اکبر نے کیتی ہے میرے نبی مصطفیٰ امام الانبیاء نے فرمایا جدے وچ 4 خلستاں جمع ہو جان ایک دن وچ جدے وچ 4 خلستاں جمع ہو جان 4 خوبیاں جمع ہو جان مدینے دے تاجدار نے فرمایا اللہ انہوں جنت عطا فرمائے فرمایا اللہ انہوں جنت میں داخل کرے گا پتہ چلیا میرے نبی نے فرمایا میرا ابو بکر جنتی ہے بولو بولو میرا ابو بکر بولو بولو میرا ابو بکر سرکار نے فرمایا انہوں اللہ جنت عطا کرے گا جنت دے وچ داخل فرمائے گا جدے وچ 4 خلستاں جمع ہو جان تے پھر کیوں نہ آکھیے صدیق صداقت دا صدیق صداقت دا انمول خزینہ ہے صدیق صداقت دا صدیق صداقت دا انمول خزینہ ہے صدیق کا دل تو میرے آقا